العالمین وسلم علیک یا امام المرسلین۔ زمین و زمان تمہارے لیے، مکین و مکان تمہارے لیے، چنین و چنان تمہارے لیے، بنے دو جہاں تمہارے لیے، ہم آئے یہاں تمہارے لیے، اٹھے بھی وہاں تمہارے لیے، رضا کی زبان تمہارے لیے۔ وہ جو نہ تھے تو کچھ نہ تھا، وہ جو نہ ہو تو کچھ نہ ہو، کچھ جان ہے وہ جہان کی جان ہے تو جہان ہے۔ حمد و ثنا خالق لم یزل واسطے، درود لامحدود نبی مکرم شہنشاہ دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ بے کس پناہ تے اندر عرض کرن تو بعد میرے نہایتی عزت و احترام دے قابل سامعین و حاضرین، ذی الحج شریف دا مہینہ جاری و ساری 18 ذی الحج نوں خلیفہ ثالث میرے آقا صلی اللہ علیہ وسلم دے بڑے ہی پیارے صحابی، حضور دے پیارے داماد مصطفیٰ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی شہادت 18 ذی الحج شریف۔ اس وجہ تو اسے ہی موضوع انتخاب کیتا ہے۔ اللہ حق سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے، سن کے سن سب نو اللہ تعالی عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ اب ذی وقار حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ دی شخصیت جڑی ہے اس قدر بلند و بالا ہے، آپ دی شان مقام اور مرتبہ اس قدر اعلیٰ ہے کہ ایک تے نسبت جڑی ہے پیارے آقا علیہ السلام نال وہ جڑ دیئے کہ اے غالباً تیسرے یا چوتھے واسطے دے نال جا کے کہ آقا کریم دے رشتہ دار لگ دینے۔ اور حضرت عثمان غنی بڑے خوبصورت سن، درمیانہ جگات سی آپ دا، گھنی دھاڑی سی آپ دی، اور خوبصورتی دے نال آپ دے چہرہ مبارک وچ سرخی سی، یعنی آپ خوبصورت سن۔ اور حضرت عثمان غنی انہاں میں شامل ہے جنہوں نے پہلے ہی کلمہ پڑھ لیا، یعنی ابتدائی ایام دے اندر اس وقت حضور نے اعلان نبوت کیتا ہے نا تے پہلیاں وچ ہی شامل ہیں۔ حضرت ابو بکر صدیق نے انہوں نے تبلیغ کی تھی۔ ابو بکر صدیق نے ایک دیاڑے ویکھیا عثمان لگے جا رہے ہیں، بڑے سونے کپڑے تے بڑا سونا چہرہ تے بڑی پیاری خوشبو، آپ دا دل کیتا ایڈا سونا بندہ دوزخ جاندا جچدا نہیں۔ آپ نے تبلیغ کی تھی، فرمایا عثمان میرے نبی دا کلمہ پڑھ لے۔ خیر انہوں نے آکھیا جی تسی دسو کس کچھ دلائل منگے، آپ نے انہوں میرے آقا دی بارگاہ چ لیاندا، اور جنی ابو بکر صدیق نے انہوں اللہ نے توفیق دیتی تبلیغ کیتی تے عثمان غنی انہاں دی گل مان کے میرے آقا دا کلمہ پڑھ گئے۔ آپ دا نام عثمان ہے، کنیت آپ دی ابو عبداللہ اور ابو عمر بھی ہے، لقب آپ دا ذوالنورین ہے۔ ذوالنورین مطلب دو نوروں والا، اور ایدی وضاحت ہے آپ نو دو نوروں والا ذوالنورین بھی ذوالنورین دونوں طریقے نہ پڑھ سکنے، دو نوروں والا آپ کو کہا جاتا ہے۔ وہ دی وجہ کی وہ دی وجہ ہے کہ انہاں دے نکاح وچ میرے آقا دیاں دو صاحبزادیاں رہیاں
اور باب آدم علیہ السلام تو لے کے پیارے آقا علیہ السلام تک کسے نبی دے کسے صحابی دے نکاح وچ کسے بھی نبی دیاں دو بیٹیاں نکاح نہیں گئیاں باب آدم تو لے کے صرف عثمان غنی شرف حاصل انہوں نے کیتا ہے انہوں نے مقام حاصل ہے کہ انہوں نے نکاح وچ پہلے سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہ آئیاں نے تو انہوں دا وصال ہو گیا میرے آقا نے ام کلثوم اپنی صاحبزادی دا نکاح پھر عثمان نے کر دیتا کسی بندے گل کیتی لو جی نبی نے عثمان غنی دے نکاح وچ پھر اپنی تھی دے چھڈیے میرے آقا کریم نے خبر پہنچی میرے آقا کریم نے فرمایا غلاموں سنو اگر مجھ محمد دیاں 40 تیاں ہوندیاں نا تے میں یکے بدی گرے 40 دیاں 40 ہی عثمان دے نکاح وچ دے دیندا تسی مقام و مرتبہ پہ سمجھ آؤ کہ میرے آقا فرما رہے ہیں اگر ایک روایت چاہتا ہے کہ اگر 100 بیٹیاں ہوندیاں 40 کی روایت بھی ہے اگر میری 40 بیٹیاں ہوتی تو میں عثمان کے نکاح میں دیتا دماد نو ایک دفعہ رشتہ کو دے دوے اگر دماد چنگا نہ نکلے تو دوجی تی دے نو کسی دا دل کردہ ہے کوئی بھی نہیں دیندہ وہ کہندے ایسی پھس گئے ساں ہن اسی دوبارہ نہیں پھسنا چاہندے ساڑی پہلی تی نے بڑے دکھ برداشت کیتے نے تو کوئی بھی نہیں دیتی دیندہ لیکن جے پہلی تی سکھی ہوئے تائیں اگر وہ خدا نہ خواستہ فوت ہو جائے لوکی کہنے چلو میری تی پہلی بھی سکھی رہی ہے دوجی بھی دے دیئے تو تسی اندازہ لالو عثمان غنی دی کڈی شان ہے کڈا سونا حضور دا غلام ہے کہ میرے آقا فرما رہے ہیں 2 ہی نہیں 40 بھی ہوندیاں تے میں عثمان دے نکاح وچ دے دیندہ اندازہ لالو تائیوں تے پھر بریلی دے امام الشاہ امام احمد رضا خان فاضل بریلوی آپ رحمت اللہ تعالی آپ نے ایسے لقب دی جڑی شان ہے نا اپنے انداز وچ آپ نے ارشاد فرمایا آپ نے فرمایا نور کی سرکار سے پایا تو شالا سرکار سے پایا تو شالا نور کا ایڈا اوکھا شیر تے ہے نہیں جڑ تسی پڑھے ہی نہیں اعلیٰ حضرت دے کلام دے نال محبت نال پڑھو یار کیڑا اوکھا ہے نور کی سرکار سے پایا تو شالا نور کا پڑھو نور کی سرکار سے پایا تو شالا نور کا ہو مبارک تجھ کو اے ذوالنورین جوڑا نور کا عثمان جدے نکاح دے اندر میرے آقا دیاں 2 صاحبزادیاں آئیاں نے ایک دیاڑے حضرت اسامہ بن زید تھوڑا صاف کر حضرت اسامہ بن زید میرے آقا دا غلام میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے ایک پیالہ گوشت دا سرکار نے حضرت اسامہ نو دیتا منہ پیچھے رکھنے بڑا سونا چلا رہا ہے حضرت اسامہ بن زید نو میرے لجپال نبی نے ایک گوشت بھریا ہویا پیالہ دیتا ہوئے فرمایا اسامہ جا میرے عثمان دے کر دے گیا اسامہ بن زید چلے گئے جس وقت لے کے گئے نا بوہ کھڑکڑایا بوہ کھلیا تے ادوں غالباً احکام نہیں سنائے پردے دے بارے ویسے بھی اسامہ غلام سی میرے آقا دا غلام سی حضور نے منہ بولا بیٹا بنایا سی تے سرکار اسامہ بن زید اندر چلے گئے اندر جا کے کی ویکھ دینے حضرت اسامہ نے جا کے کی ویکھیاں بی بی رقیہ بھی بیٹھیاں نے حضرت عثمان غنی بھی بیٹھے نے اسامہ رضی اللہ تعالیٰ عنہ ایک دفعہ میرے آقا دی بیٹی نو ویکھ دے ذرا تصورات جاؤ بڑا لطف آئے گا ایک دفعہ اسامہ بن زید میرے آقا دی بیٹی نو ویکھ دے دوجی مرتبہ حضرت عثمان نو ویکھ دے کدی بی بی رقیہ نو ویکھ دے کدی عثمان نو ویکھ دے
واپس آ جاندا ہے۔ میرے آقا کریم نے اسامہ نو ویکھ کے فرمایا اسامہ ہو آیا سونیا ہو آیا وا۔ میرے آقا کریم فرمایا پیالہ دے آیا آندا سونیا دے آیا وا۔ میرے آقا کریم نے فرمایا اسامہ سچی دسی کیا اس جڑا تو جوڑا ویکھ کے آیا میں کیا کائنات دے اندر انہاں نالوں سونا جوڑا کدی ویکھے آئے؟ کوئی چس نہیں ہے اچھی بولو سبحان اللہ۔ میرے آقا کریم نے فرمایا اسامہ سچی دسی کہ ایڈا حسین جوڑا پہلے کدی دیکھے جاندا نہیں آندا سونیا اج پہلی دفعہ ایڈا سونا جوڑا ویکھیا ٹی وی والا تہاڈا دماغ وی والا نور کی سرکار سے پایا دوشالہ نور کا او مبارک تجھ کو ہے ذوالنورین جوڑا نور کا۔ کون عثمان جس وقت جناب علی حضرت ابو بکر صدیق نے تبلیغ کی تھی حضرت عثمان نے میرے آقا دا کلمہ پڑھے آئے۔ جس وقت کلمہ پڑھے آئے ابتدائی ایام نے کلمہ پڑھنا ایڈا سوکھا نہیں ایڈا سوکھا انہاں دناں چ کلمہ پڑھنا نہیں سی ہے جیڑا کلمہ پڑھدا حالانکہ آپ دا تشخص آپ دا وقار آپ دا دبدبہ موجود سی۔ اور عثمان غنی اے او غلام نے میرے آقا دے جڑے زمانہ جاہلیت وچ بھی دیکھ سن۔ میرا دل کردا تسی ہر گل تے سبحان اللہ کھو۔ ایک عرصہ دراز تو میں انہاں نہیں زور دیتا لیکن میں صبح دا آپ دی سیرت پڑھ رہا سا تے دل بڑا باغ باغ ہو رہا سی اور تھوڑا جا میں اینڈ اُتے جا کے شکوہ کراں گا سالی اہل سنت نال انہاں وچ بھی تھوڑیاں کوتاہیاں نے اس معاملے وچ۔ عثمان غنی دی شہادت نو کیوں نہیں انہاں کھول کھول کے بیان کر دے؟ واقعہ کربلا بیان کرنا لازمی ہے۔ امام علی مقام دی شہادت بھی بڑی دردناک ہے۔ عثمان غنی دی شہادت کوئی چھوٹی دی شہادت ہے بڑی دردناک شہادت ہے۔ یہ دے اتے کھول ڈول کے انہوں نے بیان کرنا چاہیے تو میں چاہوں گا تسی آپ دیاں شانہ سن کے ہر شان سن کے دبل کیا کو سبحان اللہ۔ حضرت عثمان غنی نے جو کلمہ شریف پڑھیا نا تو ابتدائی ایام سے حالانکہ آپ دا دبدبہ ایسی لیکن سارا رشتہ داری کٹھی ہو گئی۔ انہوں نے بڑی سختی کی تھی انہوں نے کہا عثمان کلمہ پڑھ گئے دین چھڑ دیتا ہے باقیاں دے واٹو بس نہ چلیا جڑا چاچا سی نا حکم ابن آس سی غالباً دا نام او جڑا سی نا وہ بڑا سخت سی انہیں آکھیا کہ انہیں رسی لے کے نا حضرت عثمان غنی نے کس کے بند دیتا تو کہنے لگا میں تینوں چھڑنا نہیں انہی دیر تک جن دیتا تو کلمہ نہ چھڑ دیں تو چنگا نکلے ہیں تو ساڑھے خاندان وچوں وکھرا ہی ہو گئے ہیں تو پیو دادے دا دین چھڑ دیتا ہے انہیں رسیاں نال بند دیتا تے بار بار زور لاندا ہے تے بار بار کہندا ہے عثمان غنی نو کہندا ہے کلمہ چھوڑ دے عثمان غنی نو کہندا پیا وے رشتہ داری ٹوٹ جائے گی ویکھ تیرے خاندان دے تیرے نال نفرت کر دے پینے ویکھ تیرے عزیز و اقارب تیرا سانپ چھڑ گئے نے تے آپ کی کہہ رہے نے روٹتی ہے یہ دنیا اج نہ تسی کیڑیاں لگ مینوں بات کر تھلے کی ہے چیک کریا کرو میرا پتر آندا سر صاحب نے پہلے اینوں چیک کریا کرو تانوں بھی ویسے ثواب ہوئے گا کبھی تسی بھی آؤ نا تے تسی بھی آ کے صفائی سفائی کریا کرو کی خیال ہے نہیں ہاں جی ویکھیا کہ مسجد میں جناب صفائی نہیں ہے آپ جناب کو جذبات ہونے چاہیے نے اے بہرن گیا کھن گے فلانا پا یوسف صفائی نہیں کرائی ہے منڈیاں نے پوچھنا صفائی ہاں جی کیڑی گل ہوئی یہ دربار کس کا ہے یہ کسی ایک بچے کا تھوڑی ہے یہ دربار تو ہر میرے آقا کے کلمہ پڑھنے والے کا دربار ہے کیونکہ رب تے سبد ہے آپ سارے محبت کیا کریں خوشبوواں لا کے مسجد کو خوبصورت رکھنا چاہیے ساڑھے تحریکی کام نے بعد اب نہیں بھی ٹائم لگتا جڑا مسجد میں آنے والا بندہ وہ دھیان رکھا کرے کتے کوئی شے پئی ہے تے پئی ہے کوئی چکن والا نہیں محبت کے ساتھ مسجد کو صاف ستھرا رکھیں رکھو گے نا انشاءاللہ اچھا خیر ہو عثمان غنی نو نا چاچے نے بننے آئے تھے او ان کہہ رہے ہیں کلمہ چھڑ دے میں گل شعر بھی تائیں پڑھنا چاہنا کیونکہ ماحول آج بھی وہی بنے ہیں
साड़ी रिश्तेदारी हुण असीं की करिए, असीं ते इधर ही जाना है ना। साडा खानदान ने इकट्ठ कीता होया है, साडा मामा नहीं मनदा, साडा चाचा नहीं मनदा। मैं कहा जनाब अली कलमा किदा पढ़िया, मामे दा पढ़िया, चाचे दा पढ़िया, बाबे दा पढ़िया। ओए मेरा तेनों पैगाम तेरे बाबे दी इज्जत, तेरी अम्मा दी इज्जत, तेरे दादे दी इज्जत, तेरे मामे चाचे ताए बाबे दी इज्जत इस वजह ते वे कि ना मेरे नबी दा कलमा पढ़िया बल्कि तेरा हक बनता है। ये ना कह कि मैं चाचे की वजह तो उधर जा रहा वहां, अपने चाचे को कह चाचा जी तेरी इज्जत मैं ता करना वा क्योंकि मेरे आका का कलमा पढ़ना है। जे तू मेरे आका के दीन नाल वफा नहीं करेगा फिर चाचा नहीं रहेगा, फिर मेरा कुछ नहीं लगता। अगों शेर आंदा होया ते सुना दे अजे, रूठती है ये दुनिया तो रूठे, रूठती है ये दुनिया तो रूठे, पर आका का दामन न छोटे। सुन लो सारे जहां के ए लोगों, इश्क है ये तमाशा लगी है। ओ सुन लो सारे इस्लामपुरा वालों, इश्क है ये तमाशा लगी है। मामे आखे इधर टुर गए, बाबे आखे इधर टुर गए। याद रखी मरण तो बाद ना मामिया ने कबर जाना है ना चाचिया ने कबर जाना है। कबर के अंदर जाना है तो मदीने दे ताजदार नहीं जाना। आज तो वैसे ही खुशी वाला दिन है जी, अज तो है भी ईद है क्योंकि जुम्मे अज तो है भी ईद है, तो ईद भी है तो एक होर काम की भी ईद हुई है अल्हम्दुलिल्लाह। जुम्मे तो बाद सुभान अल्लाह। चलो मैं आखिर चलान करांगा जरा दोबारा के। हाँ जी, जिंदाबाद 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 जिंदाबाद, अल्लाह अकबर कबीरा। हज़रत उस्मान गनी ने फरमाया चाचा जो करना है ना कर ले, कलमा नहीं हो मैं छड़ना। चाचा जड़ा सी ना इस गलों समझदार से, उन्हें आख्या मैं जानना वा उस्मान कदी भी नहीं अड़दा, ये तो बड़ा ही फरमा बरदार है, हर गल मनदा रहा। अज जड़ा अड़ गया ना ये मतलब ये है सच्चा ही है। चाचे ने आखा रस्सियां खोल दो, मेरे वस का रोग कोई नहीं। फिर उस्मान गनी फिर हजूर दी बारगाह जदों आए ने फिर हर शै कुर्बान की है। फिर उस्मान ने वो मकाम पाया तकरीबन मुख्तलिफ अहादीस में इकट्ठा किया जाए तो 6 दफा तकरीबन 6 दफा जन्नत उस्मान ने मेरे नबी को आप खरीदी है। हाँ सुभान अल्लाह। एक दफा थे ना बड़ा प्यारा वाकया एक मदीने पाक विच, चलो मशहूर मरूफ वाकया पहले सुन लो। जिस वक्त मदीने शरीफ आए ना तो ताज़ा ताज़ा आए तो उत्थे यहूदी दे मिल्कियत विच एक कुआं सी, जेड़े मुसलमान सन उन्हां कोल जेड़ा कुआं सी ना वो खारा सी, ते जेड़ा यहूदी दे मिल्कियत विच ना वो कुआं थोड़ा जिहा मिठा सी, तो पानी अच्छा सी। सहाबा ने हजूर नाल गल कीती, या रसूलल्लाह या हबीब अल्लाह बड़ी तंगी है, पानी वालों बड़ा मसला है, दूरों ले आना पैंदा है। हजूर पानी भी खारा है, आ पानी करीब है तो मिठा है, यहूदी सानू पानी नहीं लैन देंदा। मेरे आका करीम फरमाया होना तो इंज चाहिए कि एक कुआं साडा होवे। उस्मान सुन लिया कि नबी फरमा रहे ने एक कुआं साडा होना चाहिए। लो जी उस्मान गनी गल सुनी है, कोई होंदे ना दीवाने सुनदे सारा अमल करते हैं। उस्मान गनी उत्थों उठे तो सीधे यहूदी दे कोल जाके उस्मान गनी रज़ी अल्लाह तआला अन्हु आपने फरमाया ओ यहूदियां कुआं बेचना है कि कोई ना। उन्हें कहा मैं नहीं बेचना। आपने फरमाया मुंह मंगी कीमत ले ले। यार दे दे। उन्हें कहा जी एक गल है तो फिर शर्त है मैं सौदा एक शर्त नाल करांगा। आपने फरमाया बोल। ये याद रखिया जी सौदेबाजी करना अकल नाल हुंदा है, दनाई नाल हुंदा है। ते उस्मान गनी ताजर भी सन ते बड़े दना ताजर सन, आलमी मंडी दे ताजर सन, छोटे मोटे ताजर नहीं सन, अमीर तरीन भी बड़े सन। आपने फरमाया दस केड़ी तेरी शर्त है? आंदा एक दिन वास्ते बेचांगा, एक दिन तुहाडा ते एक दिन साडा।
تو ویسے اس کنویں دی تقریباً کو 500 درہم دی قیمت ہونی ہے. انہیں صاحب لا لیا عثمان نے خریدنا ہے. انہیں جان بوجھ کے نا مول واوا منگیا. آپ نے فرمایا بول کنے پیسے لینے؟ آندا ایک دن تھاڑا ایک دن ساڑا ایک دن دے 1200 درہم لینے نے یا 12,000 درہم لینے نے. انہیں کافی سارا مول منگیا. حضرت عثمان غنی نے فرمایا سودا ہو گیا. یہودی حیران ہو گیا. انہیں کہا بڑی کمال والی گل ہے عثمان کیویں من گیا ہے ایڈا ڈاڈا سودا کیویں من گیا ہے. حضرت عثمان نے فرمایا میں تیری اوقات جاننا سا میں ایویں تے نہیں آیا. آپ نے فرمایا تو تے مولی بڑا تھوڑا لایا ہے میں تے 40,000 لے کے آیا. تیری اوقات کاٹے میں جاننا وہاں تیری کنی کو اوقات تو کننا کو بولے ہیں 12,000 پھڑ پیسے ایک دن ساڑھا ایک دن تیرا. انہوں نے کہا بالکل ٹھیک ہے. ہن آپ نے کی کیتا؟ آپ نے جناب عالی میرے آقا کریم دی بارگاہ پیش ہو کے عرض کی تھی سونیا آج تو بعد کنواں ایک دن ساڑھا ہے اپنے غلاماں نو اعلان کرو جنہ پانی لینا جو لے لو. میرے آقا کریم نے اعلان کروا دیتا صرف مسلمان ہی نہیں صرف مسلمان ہی نہیں جدوں ساڈی واری آئے یہودی بھی لے جاؤ غیر مسلم بھی لے جاؤ اپنے بھی لے جان بیگانے بھی لے جان. جدوں واری مسلمانہ دی آنی لوکاں نے پانی ڈبل ڈبل بھر لینا اگلے دن کسے نے آنا ہی نہ. یہودی آندہ بڑا چلاک نکلے عثمان. انہیں عثمان غنی نو بلا کے آندہ یار ایک سودا اور کر لئیے. آپ نے فرمایا بول آندہ 800 اور دے دے باقی بھی لے. فرمایا پھاڑے. آپ نے باقی بھی 800 درہم آپ نے پیش کیے. فرمایا پھاڑ تو سارا کنواں ساڈا ہی. جدوں واری آئی مسجد نبی دی جنت البقیع ہے نا جنت البقیع ایک دن میرے آقا کریم اس جگہ اتے سرکار نہ سیر فرما رہے سن. حضور نے ویکھیا تے حضور نو جگہ پسند آئی. جیڑی چیز حضور نو پسند آئے عثمان خرید لیندا ہوندا سی. مٹھے ہی بول دے ہو اجے تے اساں اوتھے بھی بولنا ہے پاویں بارش آوے پاویں گڑے آ جان اساں جانا ہے. اللہ اکبر کبیرہ انشاءاللہ مالک سونا مہربانی فرمائے. اچھا جس وقت میرے آقا کریم نے جگہ ویکھی نا تو حضور نے بڑی پسند آئی. حضور نے آ کے نا عثمان غنی کول سن تے میرے آقا کریم نے فرمایا عثمان جگہ کتے تیرا چکر لگے ہیں جگہ ویکھیاں میں نو پسند ہے جگہ ویکھ بڑا کیسی ہے. عثمان غنی عرض کی تھی حضور تانو پسند ہے؟ سونے فرمایا میں نو پسند ہے. اندھے حضور میں ہونے آنا ہوں. انہیں گل کیتی ہے جا کے وہ پوری دی پوری جگہ ہی خرید لیتی. جدو خرید کے آکے حضور اندسیا سونیا خرید آیا. فرمایا میں تینوں آکھیا ویکھیا تو خرید آیا. آندہ سونا تو سا آپاں تے آکھیا ہے خودی تے فرمایا مینوں پسند ہے تے حضور دی پسند ہوئے عثمان دا پیسہ کیسے کام دا ہے. تے میں انہاں لوگاں نو پیغام دینا چاہنا وا انہاں بے ایماناں نو کان کھول کے سن لو تسی عثمان دے خلاف بک بک نہ کریا کرو. جس جنت البقیع دے اندر میرے آقا دی بیٹی سیدہ فاطمہ دا مزار جس جناب جنت البقیع دے اندر بی بی حلیمہ سعدیہ دی بھی قبر موجود ہے. جس جناب علی جنت البقیع دے اندر حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ دی قبر بھی موجود ہے. اس جناب علی جنت البقیع دے اندر بڑے بڑے صحابہ دی قبرانے بڑی بڑی سرکار دی آل دی قبرانے. بڑا تو دعویٰ کرنا ہے اہل بیت نال پیار دا بڑا تو دعویٰ کرنا ہے سیدہ کائنات دی نوکری دا. میں کہ جھوٹے اے دے گل تے بھی غور کر. جس جگہ دے اندر آقا دی صاحبزادی سیدہ کونین حسنین کریمین دی اماں جان آرام پہ کر دیا نے جس جنت البقیع دے اندر سیدہ دا مزار امام حسن دا مزار اے جگہ خرید کے دینا لا حضرت عثمان. جتے
دفن ہونا باعث برکت ہے. جتھے جنتی ہون دی نشانی ہے جڑا بندہ اتنے دفن ہو جائے. جتھے حضور دی شفاعت لازم ہے اس تھان واسطے وہ جگہ ایڈی خاص ہے. تے یہ بھی تو سوچ لو نا جڑی جگہ اینی خاص ہے خریدی بھلا کنے ہے؟ یہ دے نہیں تے آن جاندہ. ساری زندگی عثمان نے میرے آقا کریم فرمایا رشک کرو اس مالدار ہوتے جڑا مالدار ہوئے لیکن مال دا صبح بھی تے شام نو بھی خرچ میرے آقا دے دین تے ہوندہ ہوئے. اس مالدار تے رشک کرن دی کوئی لوڑ نہیں. ارباں خرباں ہوئے سارا دن لوکاں نوں سناندا ہوئے میرا بڑا کاروبار ہے, میرے کو اتنے پیسہ ہے, میرے ہنج تے ہنج تو اپنا پیسہ کور رکھ تے اپنی بک بک بھی بند کر. پیسہ اے کرماں والا کوئی نہ, پیسہ وہی کرماں والا ہے جڑا حضور دے دین تے خرچ بھی ہوندہ ہوئے. ایک دیاڑے نا ایک منافق او دا جڑا کار درخت سی نا او دیاں شاخاں جاندیاں سن نال دے کار وچ. اے منافق سی نال دا جڑا سی میرے آقا کریم دا سچا غلام سی. انہیں کی کرنا شاخاں ادھر سامنے کھجوراں ڈگنیاں کرنیاں, انہیں صبح صبح ہی اٹھ پینا کرنا, کدی بغیر پوچھیں بوئے کھڑکانا تے میں جی کھجوراں لینا ہے, انہیں تنگ کرنا. صحابی آکھ گئے انہیں کہا یار یہ چنگا سانو انہیں تھکا چھڑے ہے, جدو دل چاہتا منہ چوکے آ جاندہ بڑا ہی تنگ کردا ہے. تے صحابہ دی شکایتاں حضور دی بارگاہ چی ہوندیاں سن. آقا کریم دی بارگاہ چ حاضر ہو کے عرض کرتا حضور میں بڑا تنگ ہاں. میرے آقا کریم فرمایا کی ہویا ہے؟ عرض کیتی حضور فلانا وہ فلانا بندہ ہے وہ منافق سی. منافق کلمہ پڑھ دینے, منافق کلمہ تو ہم بھی پڑھتے ہیں, تسی لبیک والے بوتا پڑھتے ہو. یہی تو بچانا چاہتے ہیں. مدینے میں بھی کچھ لوگ تھے جو کلمہ پڑھتے تھے. اب کل پرسوں ہاں جی ابلیاں دا بڑا لیڈر کلمہ شریف پڑھ رہا سی تو غلط پڑھ رہا سی. ہاں جی کلمہ شریف تک نہیں آندا. مینوں انہاں تے کوئی حیرانگی تھی نہ, سانو انہاں تے اتنا غصہ آندا ہے. سانو غصہ قوم تے آندا ہے جڑی پیچھے ڈنگراں طرح لگی پھردی ہے. کوئی شرم کرو جنہاں نوں تاڑے لیڈراں نوں کلمہ شریف نہیں پڑھن دیندا, تاڑے لیڈراں نوں کوئی قرآن دیاں سورتاں پڑھنیاں نہیں آندیاں, تاڑے لیڈراں نوں خاتم النبیین نہیں کہنا آندا, مڑ بھی تسی آندے فلانا آوے. یہ تے بندے نوں عقل ہونی چاہیے, کیوں نہیں؟ مڑ مڑ کے مولویاں دے کور کے ویکھن گے. سیاسی باتیں کرتے ہیں ہمارے مولوی صاحب, کچھ دل پر. قبلہ خادم صاحب بھی پڑھا کرتے دل تے ہاتھ رکھتے سچ سچ دس ہے مسلمان دا مطلب کیا. جس مسلمان نوں کلمہ شریف نہیں آندا تو انہوں ووٹ دینا ہے. جس مسلمان دے بارے ممتاز قادری ورگے جنے نوں جنہ پھٹے لا دیتا تو انہاں نال ٹرنا ہے. جنہ آسیہ چوڑی نو پروٹوکول دے کے باہر پہی دیتا تو انہاں نال کھلونا ہے, یا انہاں نال کھلونا ہے جنہ ختم نبوت دے نعرے مار کے گولیاں کھا لیتی ہیں. بھائیہ یہ تو مقدران دی بات ہے. ساڑھا کام تو ہمارے علماء کا یہی ذمہ داری ہے کہ وہ اپنی تقریر میں قوم کو جگاتے رہیں, تاکہ کل ان میں سے کوئی یہ تو نہ کہے ساڑھے مولوی کدی گل ہی نہیں سی کی تھی, ورنہ شاید میں جاگ ہی جاتا. کیوں جی گل کر رہے ہیں کہ نہیں کر رہے ہیں. اللہ اکبر. اور مینوں مایوسی کوئی نہیں, بڑا فضل ہے. اونچی بولو, بڑا ہی فضل ہے, یقین کرو بڑا ہی فضل ہے. کوئی مسئلہ نہیں, کدے میدان لگے گا نظر آئے گا انشاءاللہ. ساڑھا تاج علاقہ نہیں نا شامل, باقی پھر بھی اسی حاضر ہر طریقے نال حاضر ہیں. 17 نو اسی ہر طریقے نال حاضر ہیں, کیونکہ ساڑھا مشن کوئی اور ہے ہی نہیں. نہ کسی کو گرانا ہے نہ کسی کو اٹھانا ہے, بس دین تخت پر لانا ہے. تو رومال بھی کدی لے آنا ہے تو ہیں. چلو اچھا, وہ منافق دی جدو شکایت لگی میرے آقا کریم نے فرمایا بلاؤ اس بندے نو. وہ منافق آ گیا. میرے آقا کریم نے فرمایا اپنا درجہ تیرے گھر وچ درخت ہے, اے درخت اگر تو مینوں دے دے اے دے بدلے میں محمد تینوں جنت دی ضمانت دینا. تے منافق نو کدی یقین نہیں ہوندا. بولو ہوندا ہے منافق آندا نا نا انہاں نال ٹریاں ککھ نہیں لبنا, انہاں نال ٹریاں نہ بازار لبنا ہے, نہ سوئی گیا دا میٹر لبنا ہے, نہ گلی پکی لبنی ہے. انہاں نال ٹریاں لبنا کچھ نہیں, کیونکہ ظاہری طور تے نظر کچھ نہیں آندا. ادھر ظاہری طور تے مال نظر آوندا ہے, حالانکہ مال و بال ہوندا ہے. ادھر ظاہری طور تے نظر کچھ نہیں آندا. میرے آقا فرمایا میرے نال سودا کر لے, جنت لے کے دواں گا, درخت مینوں دے دے. منافق آندا سونیا مینوں وارا نہیں ہے. عثمان غنی نو خبر پہنچی, میرے آقا کریم نے فرمایا جا چلا جا, نہیں تے نہ صحیح. او چلا گیا وے. حضرت عثمان غنی یہودی اس منافق دے گھر پہنچے نے. آپ نے فرمایا سودا کر لے. آندا میں نہیں کرنا. فرمایا تیرے وارے دا ہی کر لے.
کہنا چاہنا ہے؟ آپ نے فرمایا ایک درخت دے دے میرے کلوں پورا باغ لے لے۔ حضرت عثمان غنی نے کڈا وڈا سودا فرما چھڑے ہے۔ آپ نے فرمایا ایک درخت دے بدلے عثمان تینوں جیڑا تو ہاتھ رکھے گا باغ دے چھڑے گا۔ انہیں آکھا منو منظور ہے۔ آپ فرمایا کمینیاں ایتھے میاں صاحب فرمانے بے قدران اوے کچھ قدر نہ کیتی خوب تسلی دنیا دار اوے پجاری سر دے تے کتیاں دے گل تلی۔ دنیا دار صرف مال ہی دیکھتا ہے، صرف مال دیکھتا ہے۔ پوچھو لبیک والےاں نوں تھانوں کی ہویا ہے؟ ادھی رات دا ویلا ہے، کمپنی باغ نوں تسی پانی کڈدے پے ہو جے، اینا پانی رب نے پایا ہے، رب نے بھی تے وکھانا ہے۔ رب چاہندا تے ہر شے سکا سکدا وے، رب بھی پانی پائی جا رہا ہے تاکہ لوکاں نوں پتہ لگ جائے بریانیاں دے لال وچ بال جانا ہو رہے، پیسے لے کے جانا ہو رہے، اپنی جیبوں لا کے رات ساری پانی کڈنا ہو۔ کون مقابلہ کرے گا انہاں عاشقاں دا؟ پیسے نال عشق خریدیا نہیں جے جاؤندا۔ آئیے جناب علی میں گل لمبی نہ کردا جاواں کیونکہ اساں چھتی اوتھے جانا ہے انشاءاللہ، کیوں جی؟ فیض آباد جو شدید ٹھنڈ سی نا، تے شدید ٹھنڈ تے بارش بڑی آ رہی تے خبروں میں آ رہا تھا، اب دیکھیں گے پہلے بھی خبریں چاہیا نا کہ جو شدید جو بارش پہنی نے ویکھیا جے بھج دے تے قبلہ خادم صاحب نے نا آپ نے بڑے مٹھے انداز نے آپ نے فرمایا لبیک والے نو، آپ فرمایا بیلیو بارش آ گئی، کی خیال ہے؟ آئے ہائے قسم بخدا صدیاں بعد بھی حضور دے غلامہ دا انداز وکھ رہی ہے۔ شدید سردی ٹھنڈ پہندی پئی ہے، اسلام آباد دی سردی ایک پاسے، حضرت جناب علی قبلہ خادم حسین رضوی رحمت اللہ تعالی علیہ آپ نے فرمایا ہون کی کرنا ہے؟ سردی بھی شدید ہے، اتے انتظام بھی کوئی نہیں ہے، اجے تک جناب علی اتے تمبو شمبو کوئی نہیں سنائے، بارش برستی پئی ہے تے لبیک والیاں کی تو نہ کہا بابا جی مسئلہ ہی کوئی نہیں، او نہ ٹھنڈ وچ قمیضاں لا چھڑیاں تے لبیک والے بیٹھے سن، تھلو پانی لنگ رہا، لتاں چ پانی لنگ رہا ہے تے منڈے جناب تاجدار ختم نبوت ایویں تھوڑی آپ فرمان سن عشق دا ذائقہ ذوق والا جس چک لیا سویو جاندا ہی، ہر ایک نو قد پرک ہوندی، کوئی لکھ دی ایک پہچان دائی، ہمت ہاریاں دا کم عشق ناہی، کم شیر دلیر جوان دائی، عالم شام عشق دا کی دساں سمرا دین ایمان اسلام دا۔ یہ جذبے بہت لبیک والوں کے، صرف لبیک والوں کے نہیں، جس نے حضور کا دل سے کلمہ پڑھا ہے اور اس کے جذبے بہت بلند ہوتے ہیں۔ میرے آقا کریم نے جدو باغ دے کے ایک درخت خرید لیا، حضور دی بارگاہ پیش ہوئے، عرض کیتی حضور تساں فرمایا سی درخت دے بدلے جنت، حضور جے کوئی ہور بھی سودا کر لے تے او دے واسطے بھی، میرے آقا فرمایا عثمان تو کر جو ہے۔ میرے آقا کریم فرمایا جڑا میں انہوں آفر کیتی سی وہ آفر تیرے واسطے بھی ہے۔ اس موقع ہوتے بھی پیارے آقا علیہ السلام نے عثمان غنی نو ایک درخت دے بدلے جنت دا وعدہ دیتا۔ پھر جدو جیش اسرت غزوہ تبوک دی باری آئی، شدید قحط سالی، صحابہ کول کوئی شے نہ، جنگ بھی کرنی ہے، میرے آقا کریم غلاماں نو اکٹھا کر کے نا جذبہ دلا رہے ہیں، جوش دلا رہے ہیں۔ ہے کوئی جیش اسرت واسطے مال دینا کون کی لیا سکتا ہے؟ میرے آقا ممبر تے جلوہ گر نے غلاماں نو کٹھے کر کے تے سرکار جوش نال جذبے دے رہے ہیں۔ میرے آقا کریم ہمارے نے کون جڑا ہے مجاہدین نو سامان لیا کے دے گا؟ سارے جناب علی صحابہ اپنے اپنی طاقت دے مطابق اپنے اپنے عشق دے مطابق اعلان کر دے پے نے۔ حضرت جدوں میرے آقا کریم نے اعلان کیتا، حضرت عثمانی اٹھ کے کھلو گئے نے، عرض کیتی سونیا میرے والوں 100 اونٹ
پلان سمیت سامان کلا اونٹ نہیں سونے پلان بھی تے سامان بھی حضور میرے اللہ میرے آقا کریم نے فرمایا ٹھیک ہے. پھر تھوڑی دیر تو بعد سرکار نے فرمایا ہے کوئی اور مدد کرنے والا ہے کوئی مال دین والا. عثمان غنی سنیا میرے نبی بول رہے نے اٹھ کے کھلو گئے نے عرض کی تھی سونیا میرے اللہ 200 اونٹ اور پلان سمیت سامان. تھوڑی دیر تو بعد میرے آقا کریم نے فرمایا ہے کوئی اور سامان دینا والا ہے کوئی مدد کرنے والا. میرے آقا عثمان کھڑے ہو گئے نے عرض کی تھی سونیا 300 اونٹ پلان سمیت سامان سمیت. جدو دین دی باری آئی نا دین دی باری آئی اے اونٹ بھی دیتے تو کئی ہزار اشرفیاں حضور دی بارگاہ چلے آگے پیش کر دیتیاں تے میرے آقا نے عثمان دی جڑی سخاوت نو کس قدر پسند فرمایا. حضور نے چولی چلے آگے نا اشرفیاں اے تو چیک کرے بلا تشبیہ و تمثیل مثال تو نہیں بن دی لیکن ویسی گل سمجھان واسطے حضور چولی وچ سرکار نے اشرفیاں رکھ لیاں عثمان دیاں تے سرکار اپنے ہتھاں نال این کر ادھر دیاں ادھر تے ادھر دیاں ادھر تے نال سرکار فرما رہے نے او میرے صحابہ سنو آج تو بعد میرا عثمان جو مرضی کردہ رہے انہوں کوئی بھی عمل نقصان نہیں دوے گا. میں محمد مہر لا دیتی ہے عثمان جنتی اللہ اکبر. میرے آقا کریم نے اتھے بھی عثمان جنت دا سرٹیفکیٹ دیتا. اچھا منافق ہی ہوندہ ہے ایک کسی موقع تے بھی چپ کر سکتا ویکھو نا جی تسی انج کیوں کیتا. قبلہ خادم صاحب فرماتے جب ہم فیض آباد اگر نہ جاتے انہاں کہنا کلمہ پڑھ دینے نعرے بڑے لاندے نے گئے تو نہیں نا جدو اسی ٹر گئے کہنے لو انہاں نے وکھرا پاکستان بلاک کیتا ہے. کسی پاسے منافق کھلوندا تے منافق گل مسیتے بھی کردا رہے منافق نہیں ویندا میں حرم شریف دے اندر ہاں منافق نہیں ویندا میں منہا شریف وچ ہاں منافق نہیں ویندا سامنے کعبۃ اللہ منافق نہیں ویندا سامنے رسول اللہ دا روضہ ہے. منافق ہوندہ ہے عاشق ہوندہ ہے. حرم شریف سی تے حضرت عبداللہ ابن عمر ابن خطاب دے صاحبزادے عبداللہ ابن عمر نہ غالباً حج سی یا عمرہ سی طواف کر کے نا آپ فارغ ہو کے نا تے تھوڑی دیر بہ گئے اینی دیر نو عراق تو ایک منافق آیا ہویا عراق تو اندازہ لاؤ آج جیسی پریشان ہو جانے یاروں نے انج کر دیتا ہے پریشان نہ ہویا کرے بڑا پرانا کھاتا ہے. شروع تو منافق آئے نے آندے رہن گے شروع تو عاشق رہے نے آندے رہن گے انشاءاللہ. عراقی بندہ انہیں پوچھا انہیں کہا آپ جڑا بڑے دبدبے والا اے کون بیٹھے نے انہوں نے کہا عبداللہ ابن عمر بیٹھے نے اور کون بیٹھے نے انہوں نے کہا اچھا واہ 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 وہ قریب آ گیا السلام علیکم جان وعلیکم السلام. انہوں نے کہا حضور آپ عبداللہ ابن عمر ہیں آپ فرمایا جی. اس نے کہا مسئلہ پوچھ لوں منافق ہیں جی مسئلہ پوچھ دینے آپ نے میں پوچھو کہنے لگا جی مسئلہ یہ ہے جب بدر کی جنگ ہوئی تھی تو بدر میں عثمان غنی حاضر تھے فرمایا نہیں. اچھا اندر جب احد کا میدان ہوا تھا جب صحابہ پر دوبارہ حملہ ہوا تو کچھ صحابہ پیچھے مدینے کی طرف بھاگے تھے پیچھے ہٹے تھے عثمان غنی پیچھے ہٹے سن فرمایا بالکل ہٹے سن اندر جی ایک اور سوال تیجا فرمایا پول آندہ جی جدوں صلح حدیبیہ دے موقع ہوتے بیعت کیتی ہے سونے 1400 صحابہ نے حضور دے ہاتھ ہوتے بیعت کیتی ہے عثمان غنی ہیں سن فرمایا نہیں سنا ہے آندہ اللہ اکبر اللہ اکبر آندہ آج شکر ہے میرا عقیدہ پورا ہو گیا. عثمان غنی دے بارے جو بغض رکھنا والا منافق سی نا انہوں نے کہا جی ٹھیک ہے جی میرا کام پورا ہو گیا میں جا رہا ہوں او جان لگے حضرت عبداللہ ابن عمر جان گئے عاشق نہیں ہے منافق ہے. آپ نے فرمایا انہوں روکو انہوں بلاؤ واپس آ آپ نے فرمایا کوئی خبیثہ گل ادھی سنی ہو پوری بھی سن دا جا
پورے جواب تے سن لے تو اللہ اکبر کہہ کے تو انہیں کہا سن آپ نے فرمایا بدر دے اندر عثمان غنی نہیں ہے وجہ کی سی سونے میرے لجپال نبی نے خود فرمایا سی اے عثمان میری بیٹی رقیہ بیمار ہے میری صاحبزادی رقیہ بیمار ہے عثمان تو مدینے رہنا ہے اے آڈر میرے نبی دا سی میرے آقا فرمایا تو رقیہ دی تیمارداری کردار ہے تینو انج سمجھیا جائے گا جی میں بدر وچ حاضر ہے فرمایا تینوں پتہ ہے غنیمت دا مال عثمان غنی نو میرے آقا خود دیتا ہے اسی وجہ تو دیتا ہے حضور دی صاحبزادی بیمار سی میرے آقا خود منع کیتا ہے دوجی گل تو آنا جناب علی میدان احد دے اندر صحابہ پیچھے ہٹے نے آپ نے فرمایا کمینیا قرآن نہیں پڑھیا اللہ فرمایا وَلَقَدْ عَفَا اللہ فرما رہے ہیں اے پیارے حبیب اے نہ پیچھے ہٹن والے انہوں ذرا اعلان فرما دیو کوئی گل نہیں تسی میرے محبوب تے غلام ہو ایک دفعہ تاڑی تھوڑی جی اجتہادی خطا دی وجہ تو معاملہ بن گیا ہے مختصر ٹائم میں میری وضاحت نہیں کر سکتا میرے خیال نال تانوں پتہ ہونا سارا سمجھے سارا پتہ ہے میں دوبارہ وضاحت کرنے دی لوڑ نہیں لیکن قرآن دی آیت سنا رہے ہیں آپ نے جناب علی حضرت عبداللہ ابن عمر نے فرمایا تو لگدا قرآن نہیں پڑھے ہو اللہ نے فرمایا سی جیڑے پیچھا ہٹے سن میں نہ سارے آنوں معاف کیتا فرمایا اللہ نے معاف کر دیتا تو کی بک بک کر رہے ہیں تینوں کیڑا مسئلہ ہے تو اللہ نے معاف کر چھڑے تو تیسرا جواب فرمایا عثمان غنی حدیبیہ دے مقام تے بیعت نہیں سن کر رہے عثمان غنی ہے نہیں سن تے فرمایا مرے یہ بھی تے ویکھ عثمان ہے کتھے سی ہوئے ہوئے عثمان غنی کتھے نے 1400 صحابہ میرے آقا دے بڑے جوان بڑے دلیر نے بڑے بہادر نے لیکن 1400 وچوں میرے آقا نے گنو سب تو زیادہ بہادری والا مال والا مرتبے والا کہ اونا مکے دی آنکھ وچ آنکھ پا کے گل کرنے والا جدا زیادہ اثر و اسوخ سی جدا خاندان وڈا سی جدی وجہ تو جناب علی میرے آقا انج کہہ لو میں اے نہیں کہندا کہ باقی صحابہ ہوتے میرے آقا نو مان نہیں ہے انج سادی جی زبان چ انج کہہ لینے آج جس نو میرے آقا نے پسند فرمایا اس عثمان نو فرمایا باقی صحابہ ایتھے رہن گے عثمان مکے جائے گا اونا نال گل کر کے آئے گا اسی عمرہ کرنا ہے کسی ہور نو بھیجا پرانیاں دشمنیاں نے لڑائی ہو جائے گی عثمان نو میرے آقا فرمایا مینوں یقین ہے میرے عثمان نو کوئی ہاتھ لانا والا نہیں انہوں پتہ ہے کم وڈا ہی چھڑ جانا ہے انہاں دے اپنے بڑے رشتہ دار مکے وچ موجود نے تے اے نہ ہوئے کہ کم اور پخ جائے میرے آقا کریم نے خود جس نو جدے تے پورا اعتماد فرمایا حضور نے اشارت میں میرا عثمان جائے گا تے جدو عثمان گیا انہوں نے کہا عثمان کدھر آئے ہو انہوں نے کہا میرے نبی پاک بھی آئے ہوئے نے حدیبیہ دے مقام اساں طواف کرنا ہے اساں عمرہ کرنا ہے مکے والے کہا تسی آئے ہو تاڑی اسی عزت کرنے ہیں ساڑا تڑنا بڑا تعلقات رہا ہے لہذا اسی تانوں عمرہ کرن دی اجازت دینے ہیں او سامنے کعبہ کنے سال ہو گئے نے غالباً 3 سال ہو گئے سن او سامنے کعبہ تو اللہ ویکھ لو جنہ ویکھنا ہے کر لو طواف پی لو زمزم دا پانی آئے جے خالی نہ جایا جے لیکن تاڑے نبی نو نہیں اسی کرن دینا جے عاشق نہ ہوندے تے پھر انہوں نے کہنا ہی چلو میں تے طواف کراں میں تے زمزم دا پانی پیواں لیکن عثمان غنی آپ نے کی فرمائے ہو نہیں سکتا میرے نبی طواف نہ کرے عثمان کعبہ نو ویکھے گا بھی نہیں آپ نے فرمایا میں تے کعبۃ اللہ نو ویکھنا بھی نہیں ہے میں تے ویکھاں گا تے مدینے والے دی اکھاں نال ویکھاں گا اور پیچھوں پتہ ہے کچھ صحابہ نے جو تڑپتے ہوئے ترستے ہوئے کھلوتے سن عرض کیتی حضور عثمان تو پھر موجیں کر رہا ہوگا عرض کیتی یا رسول اللہ یا حبیب اللہ عثمان تے ویندے ہونگے نا کعبہ تو میرے آقا غیب دی خبر دے رہے ہیں میرے آقا کریم فرمایا غلاموں میرا یقین ہے میرا عثمان میرے تو بغیر عمرہ نہیں کرے
خبر پھیل گئی عثمان غنی نو شہید کر دیتا گیا. میرے آقا کریم میں بیعت کرو اسی بدلہ لینا, اساں واپس نہیں جانا, اسی عثمان دا بدلہ لینا, ہاتھ تے بیعت کرو. صحابہ 1400 صحابہ نے بیعت کی تھی. اگلی گل سنو, 1400 صحابہ دی بیعت ہو گئی. عثمان غنی مکے سن, اور میرے آقا نے ایک ہاتھ چکیا. کون سمجھے گا انہاں نے شانہ, میرے آقا ہاتھ چکیا. آقا کریم فرمایا اے ایک میرا ہاتھ, اے میرے عثمان دا ہاتھ. سرکار نے اپنے دونوں ہاتھاں تے ایک ہاتھ نو دوجے ہاتھ تے رکھ کے بیعت کی ہے. فرمایا میرے عثمان دی بیعت ہو گئی ہے. رب دا قرآن نازل ہو گیا, ان الذین یبایعونک انما یبایعون اللہ ید اللہ فوق ایدیہم. میرے آقا کریم نے فرمایا ایک ہاتھ میرا ہے تے ایک ہاتھ عثمان دا ہے. عثمان غنی نو پتہ چلیا میرے آقا نے میرا ہاتھ اپنا ہاتھ قرار دیتا ہے. انہاں اس تو بعد او ہاتھ کدی بھی شرمگاہ والے جان نہیں دیتا. اللہ حضور نے مثال دیتی ہے. عثمان غنی انہوں نے کہا جس ہاتھ نو رسول اللہ آکھن کے میرا ہاتھ ہے تو میں او ہاتھ پلیتی تے لے جاؤں. ساری زندگی آپ نے او ہاتھ نپاک جگہ دی طرف جامع نہیں دیتا. سمجھ آئی؟ اور جڑا واقعہ کربلا تسی بیان کریے تے واقعہ عثمان غنی شہادت دا بیان نہ کریے, دکھ والی گل ہے. واقعہ کربلا وچ کی ہے, 3 دن پانی بندے عاشقاں دا حق بندا ہے, آل رسول دے غلاماں دا حق بندا بیان کریے, لیکن اے بھی تے بیان کرو عثمان غنی دے اوتے 40 دن پانی بند رہا ہے. 40 دن تک پانی اندر جامع نہیں دتا گیا وے. اے تے جناب ایک صحابی بلکہ تابعی نے غالباً او بیان کر دینے میں راتی خواب دے اندر ویکھیا وے. میں خواب نہیں, عثمان غنی نے خواب ہے کہ آپ فرمانے میں عثمان غنی کو گیا. میں کہا حضرت صاحب پیاس لگی ہے. انہوں نے کہا 40 دن سے پانی نہیں پیا تھا, پیاس تو بڑی لگی تھی. اس نے کہا راتی میں نے سرکار خواب وچ تشریف لے کے آئے تو حضور نے میرا ویکھ کے عثمان فرمایا عثمان تمہیں پیاس لگی ہے؟ عرض کی حضور بہت لگی ہوئی ہے. تو میرے آقا جناب ایک ڈول پانی دا لے کے آئے تو حضور نے میرے ڈول اڈیل دیتا اور میں پانی پی. تو عثمان غنی فرمانے میں خواب وچ پانی پیتا, جدو میری آنکھ کھل گئی تو میرے سینے وچ اجے بھی اس پانی دی ٹھنڈک موجود ہے. اور اس تو بعد پتہ پیارے آقا کریم نے کی ارشاد فرمایا, حضور نے ارشاد میں عثمان اگر تم چاہتے ہو تو میں محمد تمہاری مدد کرتا ہوں, تم بچ جاؤ گے. اور اگر تم چاہتے ہو تے اگر تو کل دا روزہ میرے کو افطار کریں کی خیال ہے؟ عثمان غنی عرض کیتی حضور میں نے دنیا نہ ایڈا نہیں غرض ہے, جے تاڈے نال روزہ افطار کرنوں مل جائے مینوں اور چاہیدا کی ہے. حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ 40 دن پانی بند رہا ہے. اور پتہ ہے میدان کربلا دے اندر کربلا والیاں دا محافظ بن کے کون کھلوندا رہا ہے, رکھوالا بن کے کون کھلوتا ہے؟ حضرت مولا عباس, حضرت عباس علمدار. ادھر کون ہے؟ ادھر خود مولا کائنات. تاریخ الخلفاء اٹھاؤ جناب, تسی تاریخ دے اوراق اٹھاؤ تے ذرا غور فرماؤ عثمان غنی دے بوئے تے پیرا کون دے اسی. جدو نماز دا ٹائم آیا مولا علی شیر خدا اپنے ننے شہزادیاں نو امام حسن نو فرما رہے نے, امام حسین نو فرمانے بیٹا میں نماز پڑھنے جا رہا ہوں, دیکھنا اپنے آقا کے اس غلام کا پہرا دینا ہے, ادھر ادھر نہیں ہونا بیٹا. ننیاں تلواراں دے کے, اور یار جس عثمان دے بوئے تے پیرا دین واسطے حسنین کریمین کھلوتے ہو, اس عثمان دا کوئی مقام سمجھ سکتا ہے؟ حسنین کریمین جنت دے وارث جنتی جوڑے, سبحان اللہ. سیدہ کائنات دے لخت جگر مولا علی شیر خدا دے بیٹے سامنے بوئے تے کھلوتے نے تلواراں لے کے. سمجھ آئی؟ یہ بڑیاں ڈاڈیاں گلاں نے. عثمان غنی پھر جس وقت امام علی مقام شہید ہوئے تے قرآن پڑھ رہے سن, تے جس وقت عثمان غنی شہید ہونے لگے تے آپ بھی قرآن پڑھ رہے سن. پہلا سپارہ آخری صفحے دیاں آیتاں, صبغت اللہ دے رنگ, ومن احسن من اللہ صبغا, تے اللہ دے رنگاں نالوں کیڑا رنگ سونا ہے. اے آیتاں پڑھی جا رہے ہیں, پردے پیڑے اتوں جناب علی ظالم آ گئے, انہاں تلوار ماری ہے,
عثمان غنی دی روح مبارک جدا ہون لگی ہے آخری جڑے جملے جناب علی قرآن دی آپ تے نکلے نے وہ ہو نکل دے پینے آپ اللہ دے رنگ دی گل کر دے پینے انجی کہہ لو عثمان غنی اعلان کر رہے لوگو عثمان رب دے رنگ وچ رنگیا ہویا جناب علی آپ دی شہادت ہوئی خون دے قطرے ڈگنے رب دے قرآن اتے ڈگ دے پینے فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ اللہ دے قرآن دے اتے عثمان غنی دے خون دے قطرے ڈگنے میرے نبی فرمایا جیڑا بندہ جس حال وچ فوت ہوندا ہے جس حال دے اندر دنیا تو جاندا ہے اس حال وچ زندہ ہوئے گا عثمان قرآن پڑھدا پڑھدا گیا وے جدوں اٹھے گا قرآن پڑھدا ہی اٹھے گا شہید دے خون دے قطرے جس زمین تے ڈگ جان وہ زمین گواہی دے گی دسو عثمان غنی دے خون دی گواہی کون دے گا اجے کوئی بک بک کرے آخری بات ختم ہوگی تقریر پتہ ہے ایک جنازہ آیا اے انہاں ساڑھے ہوں جڑے بہت ہی سیدھے سادے نہیں ہم تو سیدھے سادے ہیں مولوی صاحب ہم تو بس کسی کے خلاف نہیں بولتے ترمذی شریف کی روایت ہے سن لیجئے آپ نے عثمانی غنی کی شانوں کو سن لیا دل باغ باغ ہویا وہ جنہ نالے پیار کری دے پھر انہوں نے وفا بھی کری دیئے ہاں جی جنازہ آ گیا بالکل جنازہ تیار ہے سرکار نے ویکھیا چہرہ ننگا کیتا سرکار نے ویکھیا تے ہوئے حضور فرمایا تساں پڑھنا ہے تے پڑھ لو میں تو نہیں پڑھنا حضور چلے گئے بعد چو کسی حضور صحابہ نے پوچھیا یا رسول اللہ یا حبیب اللہ تساں جنازہ نہیں پڑھیا حضور کیا یہ مکروہ سی اور مسئلہ سی میرے آقا کریم فرمایا نہ یہ مکروہ سی نہ یہ کوئی اور سی اے میرے عثمان دا گستاخ سے ہم جی فلانے کا جنازہ پڑھ لیں کہیں نکاح تو نہیں ٹوٹ جاتا یہ سارے ڈونگ ہوندے نے ساریاں منافقتاں ہوندیاں نے کچے کچے کم کم وہانا کنوں نہیں پتا اسی سننی ہاں کونا سب بولو نا یار کہ سانو کی تکلیف پئی ہے کہ پج پج کے خیرات جنازہ پھر بار بار پوچھیں گے کہ مولوی دے منہ تو نکل جاوے سی کہ جہے دے سننی ہاں تے سننی مرنا ہے سننی ہاں تے سننی جنازہ پڑھنا ہے ساڈا جنازہ سننی پڑے گا یا اسی بھی جدہ پڑھاں گے وہ بھی سننی ہونا چاہیے میں وہ سننی ہوں جمیل قادری مرنے کے بعد ساڈا لاشا بھی کہے گا الصلاۃ ساڈے او بیلی جڑے وچ منافقت کر جاندے نے رشتہ داری دا لحاظ کر کے چپ کر کے نا نیمے ہو کے مٹھے مٹھے پے گئے دھون نیویں کر کے جنازہ پڑھ کے آ جان گے تو جے پوچھ لیتا جاوے حضرت صاحب تسی بھی ہوں تسی نماز مینوں نہیں پتہ لگیا یہ کیڑا سی تینوں سارا ہی پتہ سی انج کس نال کر رہے ہو جڑا حضور دے صحابہ نوں گالاں دے او دا جنازہ پڑھنا توبہ توبہ بہت حلاکت والی گل ہے تو جی آخری اعلان اج کمپنی باغ وچ